اللہ تعالیٰ کے نزدیک بندہ مومن کے علاوہ کوئی عظمت والی چیز سنے نبی فرمایا آسمان دے تھلے وسن والے بہترین لوگ بھی علماء ہیں بدترین لوگ بھی علماء ہیں بول کر ذوق نال اگر ایک قرآن شریعت محمد عربی دے پابند ہو جان تے جنت انہاں دے پیراں نوں ترس دی بول تے صحیح جنت بھی تو مخلوق ہے نا بول ذرا نعرہ لاؤں نا استاد روک چھڈیا ہر صحابی نبی جنتی جنتی آپ فرماندے نے اے صحابہ دی شان نہیں صحابہ دے قدماں نوں جنت ترس دی ہائے ہائے بول تے صحیح ہر صحابی نبی جنتی جنتی یہ آپ کی شان اور مقام کے مطابق نعرہ نہیں ہے چلیا فرمایا ایتھے صحابہ دے قدماں نوں جنت ترس دی ہے کہ یا اللہ بلال